سجنو، میں ایس ٹائم موجود ہاں گردوارہ جنم استھان دے اندر، اور گردوارہ جنم استھان دے اندر پنجویں پاتشاہی گرو ارجن دیو جی دیاں شہیدی دیہاڑ دیاں تقریبات شروع ہن۔ ایتھے 200 توں ودھ سنگتاں انڈیا توں وی آئیاں ہوئیاں ہن۔ فیر ایتھوں دیاں لوکل ننکانہ صاحب دیاں سنگتاں وی ایتھے موجود ہن۔ ایتھے اک سانوں دیکھ کے جیہڑی چیز دی اک بڑی خوشی ہوئی کہ ایتھے اک فری ڈسپنسری، اوہ ہے ساڈے بیک سائیڈ تے لائی ہوئی ہے، اور پاکستان دے جیہڑے پہلے سکھ ڈاکٹر ہن، ایہہ اوہناں ولوں لگی ہوئی ہے۔ ایہدے اندر اج دا دن جیہڑا ہے، اوہ بچیاں واسطے اوہناں نے رکھیا ہویا ہے۔ اج بچیاں دا چیک اپ کر رہے نیں۔ اس دے نال نال اسیں ہمیشہ اس نوں دیکھدے ہاں کہ باقی ہور شعبیاں دے اندر وی اوہ ایہناں دی ٹریٹمنٹ، جتنی وی سنگتاں آندیاں ہن، اوہناں دی کردے رہندے ہن۔ سامنے تسیں دیکھ سکدے ہو کہ دوائیاں وی ہن اور دوائیاں دے نال نال چیک اپ وی ہو رہیا ہے اور سارا کجھ ایتھے فری آف کاسٹ ہے۔ ایہہ اوہ تھیوری ہے جیہڑی گردوارے دے اندر ہے کہ نہ صرف ایتھے لنگر تہانوں فری ملدا ہے، بلکہ زندگی نال جڑی ہوئی، حیاتی نال جڑی ہوئی ہر چیز تہانوں ایتھے بابا نانک دے اس فلسفے دے اکارڈنگلی ملدی ہے، جیہڑا ساریاں واسطے سانجھا ہے۔ ایہدے اندر کوئی تفریق نہیں ہوندی، کوئی ایتھے مذہباں دی قید نہیں ہے۔ سو آؤ، تہانوں دکھاندے ہاں کہ ایتھے کی کی ہو رہیا، اور ڈاکٹر صاحب نال تہاڈی ٹاک we کراندے ہاں۔ تے ڈاکٹر صاحب بڑی جانی پچھانی شخصیت ہن۔ I think Pakistan دے پہلے سکھ ڈاکٹر ہو سر تسیں۔ تے اپنا نام وی دسدے جاؤ تے پلیز کہ کیویں ایہہ خیال آیا کہ ایہہ نوبل کاز جیہڑی ہے تسیں اس نوں نبھا رہے ہو؟ جی، میرا نام ڈاکٹر مہپال سنگھ ہے اور میں کم کردا واں ایز اے اسسٹنٹ پروفیسر ہاں king Edward medical university Mayo hospital دے وچ۔ جدوں وی ساڈیاں سنگتاں ایتھے پہنچدیاں نیں، اوہ چاہے پاکستان دیاں نیں، چاہے باہر دیاں نیں، تے شروع توں اک ضرور اسیں رکھیا ہے کہ چاہے اوہ ننکانہ صاحب دی دھرتی تے ہے یا پاکستان دی کسے وی پنڈ تھاواں تے، اسیں جگہ جگہ فری میڈیکل کیمپ لاندے۔ جی۔ اور چونکہ ہن ساڈے مہمان باہروں وی آئے نیں تے ایتھے لوکل دیاں سنگتاں وی ہن، سو ہمیشہ پراؤڈ فیل کردے ہاں کہ دکھی انسانیت دی خدمت کرنا، جو کہ گرو نانک صاحب دا اک شیوا ہے اور گرو نانک صاحب نے سانوں دسیا ہے، اور اسے نوں فالو کردے ہوئے ایز اے پاکستانی ڈاکٹر اسیں کوشش کرنے ہاں کہ بغیر کسے مذہب، بغیر کسے فرقے، بغیر کسے رنگ و نسل دے، کیونکہ شعبہ انسانیت ہے، جی۔ تے ایہدے تے اسیں فری میڈیکل کیمپ، جس دے وچ مکمل طور تے فری میڈیسن اسیں دے رہے ہاں۔ اور میرا خیال ہے کہ اس وقت تک اسیں صبح دے 10 بجے دا کیمپ شروع کیتا اور اج شام تک ایہہ چلدا رہے۔ ڈاکٹر صاحب، اندازاً کتنے لوگ اس توں مستفیض ہوندے نیں؟ کتنے لوگ تسیں چیک اپ کردے ہو ڈیلی؟ امید بڑی ہے ستگرو دی کرپا نال کہ ایتھے اج دا دن راؤنڈ اباؤٹ اسیں 200 توں 300 توں اتے پیشنٹ دیکھاں گے۔ واہ واہ۔ اور جیہڑا اسیں نومبر دے وچ کیمپ کردے ہاں کنٹینیوسلی 3 دن، اوہدے وچ ساڈا جیہڑا نا 3000 توں اتے پیشنٹ ہوندا ہے، جیہدے وچ ساڈی ہر قسم دی سپیشلٹی آندی ہے۔ اور اوہ تقریباً چاہے تسیں اس طرح فیل کردے ہو کہ جیویں ہن ساڈے کول تسیں دیکھ رہے ہو اج، چونکہ میں فری چائلڈ کیمپ لایا تے تہانوں زیادہ بچے نظر آن گے۔ جی، بالکل۔ تو جیہڑا کہ مطلب اک سپیشلسٹ ایہناں نوں مل جاندا ہے۔ اس توں علاوہ وی ننکانہ صاحب دے وچ میں ہر آلٹرنیٹو ڈے they اتے اپنے گھر ایہہ فری میڈیکل کیمپ کردے ہاں۔ جی، تہانوں ہمیشہ دیکھی دا ہے، لیکن جدوں جیویں گرپورب ہے، ویساکھی ہے، جدوں سنگتاں زیادہ آندیاں تے لوڑ ودھ جاندی ہے، تے اودوں فیر تسیں کی کردے ہو؟ نال کجھ ہور اپنے دوستاں نوں کال کردے ہو؟ بالکل، ساڈے نال ایتھے جیہڑے نیں، میرے نال کوئی ساڈی پوری اک گرو نانک جی مشن ہے، جیہدے چھتر چھایا ساڈے کول ہر فیلڈ دے سپیشلسٹ نیں اور اوہ والنٹیریلی ایتھے سیوا کردے نیں۔ اور ایز اے ممبر پاکستان سکھ گردوارہ پربندھک کمیٹی اور نیشنل کمیشن فار مائنارٹی، فیر میرے سر تے ایہہ ڈیوٹیز ڈبل ہو جاندی ہے کہ اسیں ہر تھاں تے سیوا کریے۔ ساڈے کول ایہدے وچ آرتھوپیڈک سرجن، سرجن، اس توں علاوہ کارڈیالوجسٹ، فیر میڈیکل سپیشلسٹ، پیڈیاٹریشن، فارماکولوجسٹ، ایہہ سارے جیہڑے نیں نا میڈیسن آلے ساڈے کول ایتھے پہنچدے نیں۔ بہت سوہنی گل، اس نوں اگے ہور ودھنا چاہیدا ہے، اس نوبل کاز نوں۔ تے لاسٹ کوئسچن میرا ایہہ ہے کہ کی خیال کردے ہو کہ ایہدے واسطے دنیا بھر دے وچ بیٹھیاں جیہڑیاں سنگتاں ہن، اوہ تہاڈے نال سانجھ کیویں پا سکدیاں؟ میرے صرف اک ہی ہوندا ہے کہ تسیں پاکستان دی دھرتی تے آؤ، ساڈیاں جیہڑیاں نا باہواں ہمیشہ تہاڈے واسطے کھلیاں ہن۔ تسیں ننکانہ صاحب دے درشن کرو، پنجہ صاحب دے درشن کرو، پاکستان سکھ گردوارہ پربندھک کمیٹی، پاکستان دی حکومت، ایویکیو ٹرسٹ پراپرٹی بورڈ ہمیشہ تہاڈے واسطے حاضر ہے۔ اور ایتھے تہاڈی سب توں وڈی سانجھ ایہہ ہو سکدی ہے کہ تسیں آ کے اپنے درشن سانوں دیو۔ تہانوں ایتھے دا لنگر، تہانوں ایتھے دی اکوموڈیشن، تہانوں ایتھے the health facility, transport, میں سمجھدا security, everything is available in Pakistan. It's only request for you that you should come and visit this prestigious institute of the Guru Nanak Dev Ji Maharaj. Thank you doctor صاحب، تہاڈے ٹائم دا بہت شکریہ۔ Thank you.